جیہڑیاں فلماں تہاڈے سامنے نیں، اک انڈین فلم اے تے اک پاکستانی فلم اے۔ پاکستانی جیہڑی فلم اے، اس دا نام کالیا اے تے انڈین جیہڑی فلم اے، اس دا نام اے گنگا جمنا۔ انہاں دوناں چوں اک اصل اے تے اک کاپی اے۔ اگے چل کے تہانوں دساں گے کہ اصل فلم کیہڑی اے اور کاپی فلم کیہڑی اے۔ تہانوں معلومات اچھی لگے تے میرے چینل نوں لائک تے سبسکرائب کر دیو۔ گنگا جمنا 1 جنوری 1961 وچ ریلیز ہون والی اک انڈین فلم سی۔ اس فلم دے ہدایتکار نتن بوسے سن تے اس فلم نوں وجاہت مرزا نے لکھیا سی۔ اس فلم دے اداکار سن دلیپ کمار، وجینتی مالا تے ناصر خان۔ کالیا 6 اپریل 1984 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم سی۔ اس فلم دی کاسٹ وچ سلطان راہی، ممتاز تے مصطفیٰ قریشی سن۔ اس فلم نوں لکھیا سی سید نور نے تے اس فلم دی ہدایت دتی سی وحید ڈار نے۔ اصل جیہڑی فلم اے اوہ گنگا جمنا اے تے پاکستانی ہدایتکار وحید ڈار نے گنگا جمنا نوں کاپی کر کے تے کالیا فلم بنائی اور کالیا اپنے دور دی سپر ڈپر ہٹ فلم سی۔